اگر اوہ ستا نہ ہویا تے تہاڈی ملاقات پکی اے۔ کی خیال جے؟ چلیے اندر، وکھائیے تہانوں ساڈا دو فرینڈ ہیگی اے، چھوٹا جیہا فرینڈ۔ السلام علیکم جی، امید کردا ہاں تسی سارے خیریت نال ہووو گے۔ تے میں جا رہیا سویرے سویرے کم تے جناب عالی۔ تے موسم ہو گیا ٹھنڈا، ویکھ لو جیکٹ شیکٹ لائی اے۔ اجے علاقہ سنسان اے تے میں چلیا کم تے۔ ویکھ لو ایس سائیڈ تے وی اجے لوک ستے نیں۔ اوہی طبقہ نظر آ رہیا ہووے گا جیہڑا سویرے کم تے جاندا اے۔ تے موسم بڑا ٹھنڈ، ٹھنڈ بڑی لگی اے جناب۔ سردی مینوں پسند نئیں، گرمی مینوں بڑی پسند اے جناب۔ تے چلنے آں کم تے، دیہاڑ دیہوڑ لا کے آئیے۔ کی کریے، دیہاڑ تے لانی اے ایتھے جناب عالی، ہور تے گزارا وی نئیں ہونا۔ تے دوئی سائیڈ the view check کرانا جناب، تے روڈ بالکل خالی نیں۔ ساجرے ساجرے ٹھنڈ لگی تے چلیا وی نئیں جا رہیا جناب عالی۔ تے ایہہ اللہ دا شکر اے، کم میرا بالکل گھر دے کول ای اے تے دور نئیں جانا پیندا، نئیں تے بڑی مصیبت ہو جانی سی۔ پیدل ای کم تے پہنچ جائیدا، ایتھے اپنے کول ای اے، 5 منٹ لگدے نیں میرے گھر توں لے کے نا ایتھے تک۔ تے دوسری سائیڈ the view check کراندے آں تے بدل شدل بنے نیں جناب، تھوڑی تھوڑی دھپ کدھرے اُتے ای نظر آ رہی اے، تھلے تے نظر آ نئیں رہی۔ چیک کراندے آں جناب تہانوں۔ ایہہ اپنا جناب عالی بس سٹاپ اے، ایتھے بساں رکدیاں نیں، جس بندے جانا ہووے جناب عالی ساجرے ساجرے بس تے۔ ایہہ دیکھ لو، ایہہ ٹیمے ٹیمے آندیاں نیں۔ ایہہ ویکھ لو ویو سویرے دا جناب عالی۔ واہ جی واہ، ساجرے ساجرے the view تے کوئی عوام نئیں اے۔ میں ای جا رہیا کلا سڑک دے اُتوں۔ ٹائم جناب کی ہویا؟ سویرے اجے 6 ہون والے نیں جناب۔ تے اوہ دیکھ رہے ہووو گے، اوس سائیڈ توں سورج نکل رہیا آہستہ آہستہ، ویکھیا جے زبردست۔ آہ دیکھ لو، دھپ ہے ذرا بڑی سلو جیہے موڈ چ آ رہی اے کیونکہ بدل نیں۔ تے بہت ای زبردست جیہا ویو لگ رہیا جناب۔ لو جی، صبح آیا سی تے ماڑی ماڑا جھڑ پیا سی تے ہن بارش شروع ہو گئی اے۔ ایہہ ہوندا کول رہن دا فائدہ تے بندہ گھر پہنچ جاندا سجن توں پہلے، نئیں تے میں سج بھج جانا سی جناب۔ بارش لے رہی ماڑی ماڑی، بڑا سواد آ رہیا بارش چ جان واسطے۔ تے گھر جانا ہن۔ دیکھ لو ٹریفک آ رہی اے آہستہ آہستہ، جھڑ پئے نیں تے ماڑی ماڑی جیہی بارش لے رہی اے۔ دل کردا بارش چ پھردے رہیے، ایہہ نہ ہووے بیمار ہو جاواں گا۔ تے کم چھوڑیا تے لا کے آ گیا جناب جی۔ باہر گیا سی تے ویکھ لو بن چک کے لیاندا اے۔ تے اسی سٹ جاندے آں، باہر کڈھ کے رکھ دیندے آں تے کونسل والے آندے نیں تے چک کے لے جاندے نیں۔ ایہہ بڑا سسٹم اے جناب۔ ایہہ بن رکھ دتا جناب، خالی شالی کر کے نا۔ تے میں اس توں پہلاں کوئی ہور بن چک کے لے جائے تے گھر واپس لے آئیے۔ کئی دفعہ ایہہ وی ہوندا اے، غلطی نال کوئی ہور ای چک کے لے جاندا اے۔ اگر بن نہ ہووے تاں بڑا مسئلہ بن جاندا جناب، گند شند پان واسطے۔ بارش ویکھ لو، لے رہی بڑے زبردست طریقے دے نال۔ بڑا مزہ آ رہیا جناب۔ گارڈن چ کھلوتا میں ایتھے، کم توں آیا سی واپس۔ تے مزہ آندا، بندہ بارش چ پھردا رہوے۔ اندر چلیے جناب۔ لو جی، چھلی لیایا سی، ویکھ لو۔ ایہنوں گیس تے ایہنوں رگڑا لانے آں دیسی طریقے دے نال۔ پاکستان تے کولیاں تے بھندے نیں تے اسی ایتھے گیس تے بھن کے گزارا کراں گے جناب۔ کھانی شانی ہے تے آ جاؤ، ونڈ لاں گے، ادھی ادھی کر لاں گے۔ اجے آہستہ آہستہ بھج رہی جناب، خوشبو ودھیا ایہدی۔ آہ دیکھو جناب، چھلی بھج رہی جناب، ودھیا جی۔ آواز ای بڑی زبردست آ رہی۔ کولے شولے ساڈے کول ہے نئیں، باہر بارش ہو رہی تے میں ہکا کھڑاک شڑاک آ رہیا چھلی دا۔ ویکھ لو جی، آہستہ آہستہ رنگ روپ آ رہیا جناب عالی چھلی دا۔ دیسی دیسی ماحول دے اندر ایہنوں ایتھے رکھ۔ آہ دیکھیا جی، واہ جی واہ، کی زبردست چھلی، آواز وی آ رہی بڑی کھڑک کھڑک کر کے۔ لو جی، چھلی ساڈی ہو گئی تیار جناب، کھم کھم کہہ لو۔ بس۔ آہ دیکھیا جے، دیسی ماحول دی کھم اے جناب، کھانے آں ہن ایہنوں، تھوڑا ٹھنڈا ہو لوے۔ لو جی، چھلی ہو گئی ساڈی تیار جناب عالی، تے چھلی کھان دا اپنا ای سواد آندا۔ بسم اللہ۔ ایہہ ودھیا، ایہہ بڑی گرم گرم جناب، جیہنے کھانی تے آ جاؤ۔ ادھی ادھی کر لینے جناب، اک ای چھلی سی، میں تہانوں کھوائیے، فیر اسیں کھائیے۔ لو جی، کچن چ آ گیا میں، صبح the time اے تے اکھاں میریاں اجے نئیں کھلیاں جناب عالی۔ بھرجائی تہاڈی چلی گئی 2-3 ہفتے، تے کلا ای پردیسی بھرا تے کھانا شانا پکائے گا جناب عالی۔ تے اج سویرے پرانٹھے شرانٹھے دیسی ماحول دے اندر تے چاہ شاہ دیسی بنائیے۔ میں کریے تہاڈے نال شیئر۔ تے دیسی بھرا لگا سویرے سویرے کچن دے اندر، ویکھ لو ماحول دیسی۔ تے اک فائدہ بڑا ہوندا جناب، یو کے دے اندر تے بنے بنائے فروزن پرانٹھے مل جاندے نیں۔ فریزر چوں کڈھو تے توے تے پاؤ تے بناؤ۔ تے وکھانے آں تہانوں جناب پرانٹھے دیسی ہے کیہڑے، ولایتی پرانٹھے دیسی ماحول دے اندر جناب تہاڈے نال کردے آں شیئر۔ بالکل، کدے کدے آپ ای پکانا پے جاندا اے تے بندہ پکا لیندا ہووے تے کوئی متھاجی نئیں ہوندی تے پریشانی نئیں ہوندی، ٹینشن نئیں ہوندی اسیں کی کراں گے جناب۔ بھرجائی بھاویں چلی گئی 2-3 ہفتے بعد جناب، تہاڈا دیسی بھرا پکائے گا تے تہانوں وی کھلائے گا تے خود وی کھائے گا۔ وکھانے تہانوں دیسی ماحول جناب، ایہہ نیں دیسی پرانٹھے جناب عالی۔ ایہہ کولوں چیک کرائیے تہانوں، بالکل ودھیا نیں۔ تے ایدھر میں چاہ رکھی جناب، ہلکی ہلکی، ویہا ڈولی نہ جائے، نالے ایہہ پکدی رہے گی۔ اجے چاہ پکی نئیں جناب عالی، اجے کافی ٹائم لگے گا ایہنوں پکن واسطے۔ لاواں گے جناب۔ ایہہ ویکھو، پرانٹھے ساڈے بن رہے نیں تے اگ میں تھوڑی جیہی اتے کر لیا، ٹائم جلدی لگ جائے گا جناب۔ اس توں پہلے پرانٹھا پرونٹھا سڑ جائے میرا جناب عالی، ایدھر وی ذرا اکھ رکھیے تے چنگیر ایدھر ای رکھ لینے آں جناب۔ دیسی چنگیر وی ہے نال جناب عالی۔ ایہہ ساڈا پرانٹھا گیا جے پک، جیہنے کھانا آ جاؤ۔ لو جی، ساڈے پرانٹھے ہو گئے تیار جناب عالی۔ ایہہ ویکھ لو، کنے زبردست پرانٹھے لگ رہے نیں جناب۔ آ جاؤ، کھانے نیں تے بہت ای زبردست نیں۔ ایہنوں کریے بند تے ایہہ نہ ہوئے ٹھڈے ہو جان کھان توں پہلے۔ تے چاہ اجے ابالے شالے آ رہے نیں، پک رہی جناب عالی چاہ۔ تے ملانے آں تہانوں، چلدے آں اتے جناب عالی تے ملانے آں اپنے چھوٹے جیہے فرینڈ دے نال۔ تاں ہے کیا؟ چلدے آں تے وکھانے آں ساڈا فرینڈ ہے کی اے۔ چڑھ چلیے چبارے تے۔ لو جناب، اتے آ گیا چبارے تے، ویکھ لو میری شکل وی۔ تے چلدے آں اندر جناب۔ اگر اوہ ستا نہ ہویا تے تہاڈی ملاقات پکی۔ کی خیال جے؟ چلیے اندر، وکھائیے تہانوں ساڈا دو فرینڈ ہے کی اے۔ لو جی، کھاندا ای نئیں۔ ایہہ لے۔ ایہہ دیکھیا جے جناب، نخرے کردا ہویا وی۔ او کھا لے کاکا، کھا لے۔ لگدا اج بھکھ نئیں لگی ایہنوں۔ ایہہ ویکھو۔ کہندا نس کے جانا کدھر اے؟ او کھا لے، کدھر جانا؟ بندے ویکھ رہے تینوں۔ ایہہ جی ساڈا فرینڈ اے، کدے بھکھ لگی ہوئے پرانٹھے ٹکا کے کھاندا تے اج نئیں کھاندا۔ اج کہندا نئیں، مینوں جان دے۔ دیکھ جائے گا کاکا، ایدھر، ایدھر۔ ایہہ دیکھیا جے۔ اوئے، اوئے، ہیلو، ہیلو کہہ دے۔ واہ جی واہ، سویرے سویرے اٹھ کے تیرا ہور کم کوئی نئیں جناب۔ ایہہ جی ساڈا فرینڈ اے جناب۔ اوئے، کی کر رہیا کاکا؟ ویکھو، جمپ مارے گا، جمپ مارے گا۔ جمپ نئیں مارنا۔ آ جا۔ ڈگ جائے گا، او ڈگ جائے گا، او ڈگ جائے گا۔ اے تیری خیر۔ ہاں بھائی، کدھر جانا اے؟ بھائی، کدھر جانا کاکا، کدھر جانا؟ ایہدا دل ہوندا اے کدھرے سیر سور کرن جائیے۔ آہ ویکھو جی کتھے وڑیا، باہر نہیں نکلدا۔ باہر نکل اوئے، ہاں، باہر آ جا جناب، پیسا باہر آ جاؤ۔ توں کھا لے۔ اوئے، کی کھانے؟ اوئے۔ ایہہ ویکھیا جی، اوہنے ویکھیا کہ کدھر گیا، کدھر گیا، کدھر گیا، کدھر گیا؟ اوہنے ویکھیا جی۔ باہر آ جا۔ اوئے، کی کرن ڈیا اوتھے؟ بڑی شہر ایتھے پھردا رہندا اے تے اگے پچھے ہوندا نہیں، کھائی رکھدا، ہر چیز کھا دتی اس۔ میں عیاشی مار لے، کم آؤٹ سائیڈ۔ ہن اودھر وڑ گیا جی۔ اوئے، ہیلو۔ ہیلو، ہیلو جوئی صاحب، کھا لو۔ ایہہ ویکھیا جی، جوان لبھ رہیا اپنے پسند دی چیز تے کھائے گا ایہہ۔ ایہہ کرائیے تہاڈے نال وی شیئر نا، ایہہ کیہو جیہی چیز اے؟ ایسا ایہنوں اسی کھلا سسٹم دتا اے، میں پھردا رہو جتھے مرضی پھرنا اے، کوئی پابندی نہیں تیرے تے، جو مرضی کر لے توں کاکا، کھا پی عیاشی مار۔ اندر وڑیا اے جناب۔ اوئے، اوئے، کی کرن ڈیا؟ باہر نکل، باہر، باہر نکل، باہر نکل کاکا، باہر نکل۔ لو جی، ویکھو کیویں مستی کر رہیا اتے بیٹھا جناب عالی، بڑا زبردست اے۔ تے میں ایہنوں دتی کھل جناب عالی، تے بیٹی میری کہہ سی لینا سی۔ اوئے ادھر آ۔ اوئے ڈگ جائے گا کاکا، ڈگ جائے گا۔ ادھر بہہ، ادھر۔ تے ایہدی عمر ہوندی جناب عالی اپنا 2 کو سال تک ایہناں دی عمر ہوندی۔ میں کہیا کھلا پھرن دیو، کھلا عیاشی کرن دیو، کی فائدہ ڈکے نوں؟ تے ڈگے گا۔ ادھر اوئے کاکا، ادھر، ادھر۔ اوہ ویکھ، اوہ ویکھ، ساری دنیا ویکھ رہی تینوں۔ توں اودھر پنگے لے رہیا، ڈگے گا تے مار کھائے گا۔ تے اوہ نسدا اودھر، آہندا تھلے جاواں تے عیاشی ماراں۔ تے ایہہ ہوندی اے جی 1.5، 2.5 سال ایہناں دی عمر ہوندی، اس توں بعد چلے جاندے نیں جناب۔ تے ایہنوں کھلا ماحول دتا ہویا دیسی طریقے دے نال، میں آوارہ گردی کر، جتھے مرضی کھا پی، عیاشی مار، کوئی چیز چھوڑی نہیں اس۔ تے چک مار مار کے کھا پی جاندا اے۔ کی خیال اے؟ میں کہیا مینوں نہیں ایہنوں ڈکنا۔ تے ہوندا ای چھوٹا جیہا، ویکھ لو۔ ایہہ ویکھیا جی، چھوٹا جیہا جناب عالی۔ تسی کہنا چوہا پھڑیا، چوہا نہیں اے، اسے قسم دا ہوندا اے تے اوہناں دا ای سسٹم ای اے۔ ایہہ ویکھیا جی، ویکھ رہیا کس طرح غور کر کے۔ تے تاں بڑا شوق ہوندا باہر پھرن دا جناب۔ جانا باہر؟ کدھر جانا کاکا، کدھر جانا، کدھر جانا؟ عوام ویکھ رہی تینوں، اوہ ویکھ، عوام ویکھ رہی تینوں۔ ٹی وی چ آ رہیا توں دیسی بندے دے نال تے دیسی۔ تے میں کہیا عیاشی مار جناب۔ چل ٹھیک اے، ایتھے بہہ جا، چلیے۔ ٹھیک اے جی، امید کردا تہانوں اج دی ویڈیو پسند آئے گی۔ چھوٹی جیہی بنائی، کوئی وڈا ولاگ بنایا نہیں۔ میں کہیا چلو تہانوں اپنے چھوٹے جیہے فرینڈ نال ای ملاندے آں۔ ہے کیہو جیہا تے کردا کیہڑے کیہڑے کمال اے جناب، کمال بڑے کردا اے۔ تے امید رہی تے فیر ملاں گے کسے ہور دن، کسے ہور ویڈیو، کسے ہور جگہ تے۔ مینوں دیو اجازت، اللہ حافظ۔